اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واجب القدر، واجب الاحترام، مکرم و محترم سامعین، جہاں سارے توں اعلیٰ ہے مقام آل محمد دا۔ بے شک، بے شک۔ جہاں سارے توں اعلیٰ ہے مقام آل محمد دا، ڈلاندے تھام لیندا ہے نام آل محمد دا۔ ایہہ سچ گل ہے، خدا خود نوں قطعاً ظاہر کریندا نہیں۔ زمیں، اسمان، چن، تارے، کئی شے جگ دی بنیندا نہیں۔ جہاں صدقہ بنایا رب تمام آل محمد۔ واہ بھائی واہ، کیا بات۔ بنایا رب تمام آل محمد دا۔ بڑی مہربانی صاحب۔ درود آقا دی ذات اتے پڑھو، افضل سعادت ہے۔ درود آقا دی ذات اتے پڑھو، افضل سعادت ہے۔ خدا خود وی پیا پڑھدا ہے، ملائکاں دی عبادت ہے۔ خدا تحفے بھجیندا ہے، سلام آل محمد۔ ہو گئی حاضری جی۔ میرے عزیز، دھیاں پڑھنے پہلے میں تیری گل دا جواب دینا۔ میرے کوں سوال کیتا میرے بھائی کہ وصال دا قاتل ڈھونڈو۔ میں حقیقت استاد جی سائیں تہاڈے بیٹھے شعر نواں تخلیق کیتا۔ بھائی نوں دسوں کہ میں تاں ڈھونڈ کے کی کرنا ہے۔ آفتاب بھائی، کہ کیتے کدی نہیں لیکھے بیل دے وچ، کہیں جو فرمایا ہے ٹھیک۔ کیتے کدی نہیں لیکھے بیل دے وچ، کہیں جو فرمایا ہے ٹھیک ہے۔ کہیں کیتا ہے کرم تاں بسم اللہ، کہیں کھوٹ کمایا ہے ٹھیک۔ ٹھیک ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات، واہ۔ کیتے کدی نہیں لیکھے بیل دے وچ، کہیں جو فرمایا ہے ٹھیک ہے۔ کہیں کیتا ہے کرم تاں بسم اللہ، کہیں کھوٹ کمایا ہے ٹھیک ہے۔ پر موڈھے نال ندیم وی لبھیاں دے، ہر دور نبھایا ہے ٹھیک ہے۔ کہیں بدھیاں پٹیاں زخماں تے، کہیں لون وگایا ہے۔ ٹھیک ہے، کیا بات ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کہ غرض و حرص کرنے سے تعلق ٹوٹ جائے گا۔ غرض و حرص کرنے سے تعلق ٹوٹ جائے گا، احساسِ دل کے مرنے سے تعلق ٹوٹ جائے گا۔ اور شعر ویکھنا استاد جی کہ سکونِ دل مکمل ہے، مجھے بے ہوش رہنے دو۔ سکونِ دل مکمل ہے، مجھے بے ہوش رہنے دو۔ کیوں؟ نشہ الفت اترنے سے تعلق ٹوٹ جائے گا۔ سکونِ دل مکمل ہے، مجھے بے ہوش رہنے دو۔ نشہ الفت اترنے سے تعلق ٹوٹ جائے گا، اور غلامی میں گزرنے دو، ادب ان کا ضروری ہے۔ غلامی میں گزرنے دو، ادب ان کا ضروری ہے۔ انا دل میں ابھرنے سے تعلق ٹوٹ جائے گا۔ تعلق ٹوٹ جائے گا۔ بس آخری شعر غزل دا کردا پیاں کہ ندیم ان کا دیوانہ ہوں، اچھا ہے دیوانہ پانا۔ ندیم ان کا دیوانہ ہوں، اچھا ہے دیوانہ پن۔ شعور اپنا سنورنے سے تعلق ٹوٹ جائے گا۔ شعور اپنا سنورنے سے تعلق ٹوٹ جائے گا۔ نصیباں توں نصیب اپنا سولا ویکھنا چاہنا۔ نصیباں توں نصیب اپنا سولا ویکھنا چاہنا۔ رنگین ہویا عبادت وچ مصلیٰ ویکھنا چاہنا۔ بڑی مہربانی صاحب، بڑی مہربانی۔ نصیباں توں نصیب اپنا سولا ویکھنا چاہنا۔ رنگین ہووے عبادت وچ مصلیٰ ویکھنا چاہنا۔ اور جیندا تکنا، جیندا چمنا عبادت وچ شمار ہووے۔ واہ واہ، کیا بات۔ جیندا تکنا، جیندا چمنا عبادت وچ شمار ہووے۔ خدا دے یار دا سوہنا محلہ ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے۔ جیندا تکنا، جیندا چمنا عبادت وچ شمار ہووے۔ خدا دے یار دا سوہنا محلہ ویکھنا چاہنا۔ اور ماں ستر توں ودھ جیہڑا محبت دا ونڈارا ہے۔ ماں ستر توں ودھ جیہڑا محبت دا ونڈارا ہے۔ حقیقت ہے حقیقت دی تسلیٰ ویکھنا چاہنا۔ ماں ستر توں ودھ جیہڑا محبت دا ونڈارا ہے۔ حقیقت ہے حقیقت دی تسلا ویکھنا چاہناں۔ اور یار ہووے تے میں ہوواں جی من مومن دے حجرے وچ۔ واہ، کیا بات ہے۔ او ہووے تے میں ہوواں اے من مومن دے حجرے وچ۔ نہ وچ کائی ذات دوئی ہووے، اکلا ویکھنا۔ اچھا، کیا بات ہے، کیا بات ہے۔ بہت خوبصورت، بہت خوبصورت۔ او ہووے تے میں ہوواں اے من مومن دے حجرے وچ۔ یار ہووے تے میں ہوواں اے من مومن دے حجرے وچ۔ نہ وچ کائی ذات دوئی ہووے، اکلا ویکھنا چاہناں۔ اور اگلا شعر مقطع ویکھنا جی کہ شہ رگ توں وی نیڑے ہے ندیم او مڑ دسیندا نہیں۔ شہ رگ توں وی نیڑے ہے ندیم او کیوں دسیندا نہیں؟ دسی جاوے، منی جاوے، میں اللہ ویکھنا۔ شہ رگ توں وی نیڑے ہے ندیم او کیوں دسیندا نہیں؟ دسی جاوے، منی جاوے، میں اللہ ویکھنا چاہناں۔ اور بھائی جان کہ دل نوں کجھ سمجھیندا وتیوم، اپنا بھرم بچیندا وتیوم۔ دل نوں کجھ سمجھیندا وتیوم، اپنا بھرم بچیندا وتیوم۔ اندرے دکھ نوں گالو ہاموں، چون انا نوں پالو ہاموں۔ اکھ دے واسی کالے ہو پئے، سارے پردے پالے۔ اندرے دکھ نوں گالو ہاموں، چون انا نوں پالو ہاموں۔ اکھ دے واسی کالے ہو پئے، سارے پردے پالے ہو پئے۔ دکھ دا سیک پچا نہ سکے، میرا بھرم بچا نہ سکے۔ دکھ دا سیک پچا نہ سکے، میرا بھرم بچا نہ سکے۔ میتھوں زوری جھن پئے اتھرو، میرے دشمن بن گئے اتھرو۔ میتھوں زوری جھن پئے اتھرو، میرے دشمن بن گئے اتھرو۔ ہن کئی جگ دے وکھرے اتھرو، میری اکھ دے اتھرے اتھرو۔ اکھ مجبور دی پاڑ کے چھتن، اکھ مجبور دی پاڑ کے چھتن، انج رخسار تے رل کے وتن۔ ہن کئی جگ توں وکھرے اتھرو، میری اکھ دے اتھرے اتھرو۔ اکھ مجبور دی پاڑ کے چھتن، اے رخسار تے رل کے وتن۔ اور وکھری وکھری سیڑھ بنا کے، سارے مکھ تے جھریاں پا کے۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے۔ اکھ مجبور دی پاڑ کے چھتن، انج رخسار تے رل کے وتن۔ سارے مکھ تے جھریاں پا کے، وکھری وکھری سیڑھ بنا کے، شغل توں چمکن، ہسن لگ پئے، گل ہر کہیں نوں دسن لگ پئے۔ پھٹ جاون دے پوہ کر گئی سوں، مخلص سنگت درو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اکھ مجبور دی پاڑ کے چھتن، اے رخسار تے رل کے وتن، وکھری وکھری سیڑھ بنا کے، سارے مکھ تے جھریاں پا کے، گل ہر کہیں نوں دسن لگ پئے، شغل توں چمکن، ہسن لگ پئے۔ پھٹ جاون دے پوہ کر گئی سوں، مخلص سنگت دھرو کر گئی سوں۔ اور بھائی جان کہ شب خوشیاں دی دھمدی پئی اے، ڈین ہجر دی جمدی پئی اے۔ شب خوشیاں دی دھمدی پئی اے، ڈین ہجر دی جمدی پئی اے۔ مرغ ہن بانگاں دیندے پئے ہن، سینے سانگ مریندے پئے ہن۔ تینوں گھر دی کال ستیسی، ہجر دا سورج اکھ پٹ ویسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مرغ ہن بانگاں دیندے پئے ہن، سینے سانگ مریندے پئے ہن۔ تینوں گھر دی کال ستیسی، ہجر دا سورج اکھ پٹ ویسی۔ توں تاں بیلیا گھر وگ ونجنا ہے تے مینوں ہجر دی اگ لگ ونجنا۔ کیا بات۔ توں تاں بیلیا گھر وگ ونجنا ہے، مینوں ہجر دی اگ لگ ونجنا، کیونکہ میں جو کلیاں رہ نہیں سگنا۔ تیر جدائی دے سہہ نہیں سگنا، میرے چین سکون نہ رہسن۔ دکھ تے سوکڑے گل پا جاسن، دکھ تے سوکڑے گل پا جاسن، پل پل تیریاں تانگھاں رہسن، لگدیاں دل اچ سانگھاں رہسن۔ حال دہائیاں گھتسن باہیں، سینے دے وچ بلسن بھاہیں، راہ تے کملیاں وانگ کھلوساں، قداں نوں گل لا کے روساں تینوں کھٹن دا غم نہیں ہوندا، دکھی تیرا دم نہیں ہوندا۔ تینوں دکھ دیاں کیہڑیاں قدراں، توں نہیں میریاں لینیاں خبراں۔ کیا بات ہے۔ اک بات کہ مستی بھریاں نگاہیں اچ بڑے راز ہن۔ اکھیں اکھیں دے وچ انج پرائیاں نہ گھال۔ مستی بھریاں نگاہیں اچ بڑے راز ہن۔ مستی بھریاں نگاہیں اچ بڑے راز ہن۔ اکھیں اکھیں دے وچ انج پرائیاں نہ گھال۔ کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسیا، جھلکاں فخرِ حسن انج وکھائیاں نہ گھال۔ کیا بات، کیا بات۔ جھلکاں فخرِ حسن دی وکھائیاں نہ کر۔ اگلا بند ویکھنا بھئی آفتاب قبلہ لطیف صاحب۔ ہاں جی۔ تینوں تکے تاں چن لکے بدلاں دے وچ، کائی اولی جیہی بات ہے نگاہاں دے وچ۔ تینوں تکے تاں چن لکے بدلاں دے وچ، کائی اولی جیہی بات ہے نگاہاں دے وچ۔ تیری اکھی دی جھلمل تے جیندا ہے جہاں، واللہ کیہڑی سوغات ہے نگاہاں دے وچ۔ واہ واہ۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ کہ تینوں تکے تاں چن لکے بدلاں دے وچ، کائی اولی جیہی بات ہے نگاہاں دے وچ۔ تیری اکھی دی جھلمل تے جیندا جہاں، واللہ کیہڑی سوغات ہے نگاہاں دے وچ۔ اکھ نہ ویلے توں پہلے توں کھولیں پیا، اللہ سوہنے دی رات ہے، اللہ سوہنے دی رات ہے نگاہاں دے وچ۔ رات مکن توں پہلے نہ پوہ پھٹ ونجے، عرشی سورج دی ذات ہے نگاہاں دے وچ۔ اور مقصد سمجھنا استاد جی کہ کل جہاں دے خدا تینوں کیتی عطا، نظام قدرت دا ہے تیری اکھیں دے وچ۔ رات مکن توں پہلے نہ دینہہ ہو ونجے، انج جھکائیاں تے پلکاں اٹھائیاں نہ کر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سڑ جاسیا، جھلکاں فخرِ حسن انج وکھائیاں نہ کر۔ اور خان صاحب کہ موسماں دے سو منظر سمٹ جاندے ہن، معجزہ با خدا شہنشاہ کالیاں۔ موسماں دے سو منظر سمٹ جاندے ہن، معجزہ با خدا شہنشاہ کالیاں۔ روپ دھارن اولے جیہے ہر پل دے وچ، زلفاں تیریاں اے ابرے، زلفاں تیریاں اے ابرے، زلفاں تیریاں اے ابرے سیاہ کالیاں۔ تیرے مکھڑے دا دل چم کے لٹکن جداں، ہر بشر نوں لگن، ہر بشر نوں لگن ازدہا، ازدہا کالیاں۔ جیہڑے پاسے توں جھٹکیں چا رات ہو ونجے، کئی مسافر بھلاون چا راہ کالیاں۔ جیہڑے پاسے توں جھٹکیں چا رات ہو ونجے، کئی مسافر بھلاون چا راہ کالیاں۔ او میرا دلربا، میری من اک صلاح، کہیں دیوانے دا دل وچ ولی جاسیا۔ سائیں کے منجی توں پاوے دے نالوں سجن، بھوئیں تے انج وانگ زلفاں وچھائیاں۔ کیا بات ہے۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر، بڑی مہربانی سر۔ موسماں دے سو منظر سمٹ جاندے ہن، معجزہ با خدا۔ موسماں دے سو منظر سمٹ جاندے ہن، معجزہ با خدا شہنشاہ کالیاں۔ روپ دھارن اولے جیہے ہر پل دے وچ، زلفاں تیریاں اے ابرے سیاہ کالیاں۔ اور تیرے مکھڑے دا دل چم کے لٹکن جداں، ہر بشر نوں لگن ازدہا کالیاں۔ جیہڑے پاسے توں جھٹکیں چا رات ہو ونجے، کئی مسافر بھلاون، کئی مسافر بھلاون چا راہ کالیاں۔ اور او میرا دلربا، او میرا دلربا، میری من اک صلاح، کہیں دیوانے دا دل وچ ولی جاسیا۔ سائیں کے منجی توں پاوے دے نالوں سجن، بھوئیں تے انج وانگ زلفاں، بھوئیں تے انج وانگ زلفاں وچھائیاں نہ کر۔ اور ڈردا ڈردا گزارش کریندا پیاں، ڈردا ڈردا گزارش کریندا پیاں، میری من لے توں اج اک صلاح دلربا، میری من لے توں اج اک صلاح دلربا، تینوں اپنی نفاست دا کوئی علم نہیں۔ ہول مینوں مریندن سدا دلربا۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سارے بھائی کے۔ ڈردا ڈردا گزارش کریندا پیاں، میری من لے توں اج اک صلاح دلربا، تینوں اپنی نفاست دا کوئی علم نہیں۔ ہول مینوں مریندن سدا دلربا، کہ مثل تیری نہیں مخمل حقیقت دے وچ۔ مثل تیری نہیں مخمل حقیقت دے وچ۔ ہیں توں پھلاں توں نازک، ہیں توں پھلاں توں نازک سبھا دلربا۔ ونگاں بے شک پوا، باہیں دی زینت بنا۔ چھن چھناون دی چھڈ دے، چھن چھناون دی چھڈ دے ادا دلربا۔ کیوں کہ تیری مخمل دی بانہہ ونگاں پتھر نما۔ اپنی نفاست دا احساس کر۔ تیری غفلت توں زخمی متاں ہو ونجن، انج کلائیاں تے ونگاں گھمائیں۔ ونگاں گھمائیاں نہ کر۔ اور تیری ہر ہک ادا دا سدا مہرباں، شالا دنیا تے پرچار زندہ رہوے۔ تیری ہر ہک ادا دا سدا مہرباں، شالا دنیا تے پرچار زندہ رہوے۔ کل زمانے دے سکھ تیرے ناں لگ ونجن، تیرے جوبن دی مہکار زندہ رہوے۔ اور ٹور تیری دے گر تار زندہ رہون، تیری پائل دی چھنکار زندہ رہوے۔ تیرے قدماں دی ٹھک ٹھک سنیندی رہوے، تیرے مٹکن دا تکرار زندہ رہوے۔ تیرے قدماں دی ٹھک ٹھک سنیندی رہوے، تیرے قدماں دا تکرار، تیرے مٹکن دا تکرار زندہ رہوے۔ اور ہے ندیم التجا، جگ تے رولا نہ پا۔ ہے ندیم التجا، ہے ندیم التجا، جگ تے رولا نہ پا، کیوں کہ مور تیری ادا توں نہ شرما ونجن۔ ندیم ساون دے وچ، ہاں، ندیم مست ساون دے وچ ویلے دیگر دے توں چڑھ کے کوٹھے تے انج پیلاں پائیاں نہ کر۔ کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسی آ، جھلکاں فخر حسن انج دکھائیاں نہ کر۔ حکم ہے جی میرے بھائی دا، میری نظم دا مہمان خان صاحب دھیاں۔ شالا میں پڑھ جاواں سہی۔ کہ دھیاں بھائی جان، ایہہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ ایہہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ کدی ماں دے قرینے تے، کدی بابے دے سینے تے، کدی ماں دے قرینے تے، کدی بابے دے سینے تے، کدی ویراں دی چڑھتل وچ، کدی بابے دی متل۔ ایہہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ کدی ماں دے قرینے تے، کدی بابے دے سینے تے، کدی ویراں دی چڑھتل وچ، کدی بابے دی مقتل۔ کدی ویراں دی چڑھتل وچ، کدی بابے دی مقتل وچ۔ کدائیں لوڈاں دیاں پلن، کدائیں جھڑکاں پئیاں جھلن، کدائیں سالار بن جاون۔ بڑی مہربانی صاحب، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ کدائیں لوڈاں دیاں پلن، کدائیں جھڑکاں پئیاں جھلن، کدائیں سالار بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون، نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل حسین ہوون۔ غیرت دا قیاس ہوئیاں، شجاعت وچ عباس ہوئیاں۔ یار، کیا بات ہے۔ ظلماں وچ نہ بے چین ہوون، صبر مثل حسین ہوون، اے غیرت دا قیاس ہوئیاں، شجاعت وچ عباس ہوئیاں۔ ندیم حق دی تائید اندر، اے دربار یزید اندر، جداں خطبہ الاون چا، علی بن کے دکھاون۔ کیا بات ہے۔ دوبارہ سے۔ نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل حسین ہوون، غیرت دا قیاس ہوئیاں، شجاعت وچ عباس ہوئیاں۔ حقیقت ندیم حق دی تائید اندر، دربار یزید اندر، جدوں خطبہ الاون چا، علی بن کے دکھاون۔ بڑی مہربانی۔